الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلی آلہ وصحبہ اجمعین اللہم صل وسلم علی عبدک نبیک ورسولک محمد رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کسے چومیا یار دے جوڑیاں نوں تے کسے جا کے بازار نوں چومیا تے کسے چومیا جا کے جالیاں نوں تے کسے فقط مینار نوں چومیا تے دسا شان کی میں اما سادی ادا جس میری سرکار نوں چومیا جس سیٹی تھوڑی مٹھی کرو خراب نہ کرے تھوڑی جی آواز کٹ تک دل دیا نظراں نال کدی دلدار تو ود کے کون تے ہنجو آپ گواہ اکھیاں دے او غم خار تو ود کے کون تے سو رب دی اس کائنات اندر او سرکار تو ود کے کون مکے وچ ایک سونا آیا او رب دی بولی بولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا کسی کو چھوٹا رومال ہے
سارا گلے نو پین ڈے خراب کرتا چھوٹا رومال جیبی جلاؤں وہ دور ہی چلا گیا جدو فیشن ہوں سی چھوٹا رومال لاؤ گیا پتہ نہیں کی رکھا جو میں کہ ہاں شروع کیتا تو ٹھیک ہے اے تو کوئی مسئلہ بننا چوتھا بیان ہے کوئی نہ کوئی اثر تو ہونا نہیں 5 بھی ہو جاندے نے 6 بھی ہو جاندے نے رات رمضان تو زیادہ ہو جاندے لیکن گلے دی ڈسٹربنگ نہیں ہے اللہ کا شکر ہے ایتھوں کو مسئلہ بن رہا بار بار گلے نو پیندی آواز کھنچدا ہے ویسے جی میں بھی کر لو بیان تو کرنا پہ مکے وچ ایک سونا آیا ہو رب دی بولی بولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او دے رتبے ہے ننیرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں کسے نو تولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا نشرا سینہ وضحا چہرہ واللیل زلفا ورفعنا سیرا جد بھی بولے سونا ماہی ہیر موتی رولدا جیڑا یو دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا اللہ دی حمد و ثنا تو بعد درود و سلام سرور کائنات امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک ذات اور انہاں دی آل واسطے خاص ہے عزیزو میرے ذمے بھائی نعیم پٹی صاحب اور کی نام بھائی اسماعیل صاحب اے تو ویسے ساڈا بھرا نے انہوں نے جو میرے ذمہ عنوان لگایا وہ ہے سیرت مصطفیٰ شان مصطفیٰ شان مصطفیٰ آپ دی شان دے نا کئی پہلو نے آپ دی شان دے جس پہلو نے بھی شروع کرو اللہ نے کمال کر چھڑی آپ دی بات تو بعد بھی قیامت ہے تے آپ دی ذات تو بعد بھی قیامت ہے اس تو تے گل کوئی نہیں اینڈ حسن بیان کریے تا سیرت بیان کریے تا اخلاق بیان کریے تا آپ دے صرف پسینے تے گل کریے تے رات مک جائے بات نہ مکے جنت دیاں کلیاں دی وہ خوشبو نہیں جو محبوب دے پسینے اندر اللہ نے رکھی شفا بھی ہے اور خوشبو بھی ہے تو میں انشاءاللہ گل شروع کراں گا آپ علیہ السلام دی شان دی آپ دے حسن تو اور بعد اندر انشاءاللہ پھر تاکہ گل ختم ہوئے تو کوئی اس دا ماں حاصل جس دا سانو فائدہ ہوئے انشاءاللہ میں کوشش کراں کہ قرآن و سنت دی روح نال بیان کیتا جائے تو محترم بھائیو نبی علیہ السلام نو اسی اپنا پیر مننے ہیں مرشد مننے ہیں رہبر مننے ہیں اور ساڈا یہ عقیدہ ہے سانو کوئی گستاخ آکھے بے ادب آکھے کوئی بھی فتویٰ لاوے گلاں مولویاں دی نے مولویاں دے فتوے لاندے رہندے نے کئیاں مولویاں دی روزی ہی فتوے بازی نال چلدی ہے تو فرقہ بازی نال چلدی ہے جدو لڑائی دی فضا بناندے نے تو فرقہ بازی نو ہوا دیندے نے پھر انہاں دا روزی زیادہ تیز ہو جاندی ہے انہاں دی جیب زیادہ گرم ہوندی تو اللہ ہو جائے علماء تو بھی سانو بچائے اور آپس اندر ساڈا اتحاد اتفاق قائم فرمائے اصل اندر سارے مولوی سچے بھی نہیں اور چنگے بھی نہیں سارے سچے ہون تے لڑائیاں ہون ہی نہ کچھ جھوٹے نے وچ جھوٹے نے لبادہ اوڑے کہندے نے اسی سچے ہیں ہن میں ایتھے اگر یہ گل کراں بھی اسی سچے ہاں تو تسی کہنا لو جی وہ گل ہی ہوئی سارے وہی کہندے نے بھی اسی سچے ہیں میں یہ نہیں کہندا
मैं कहना तुसी अहले हदीस हो, अहले सुन्नत हो, देवबंद हो, बरेलवी, जिस मसलक नाल भी तल्लक रखते हो, जदों अहले हदीस अपने मौलवी की गल नूं छड्डेगा, देवबंदी अपने मौलवी की गल, सारे आपो दे मौलवी की गल्लां नूं छड्डो एक दफा। छड्डण तो बाद असीं नबी अलैहिस्सलातु वस्सलाम कोल पुछने आ कि महबूबा सच्चा कौन, किहड़ा बंदा सच्चा है, किहड़ा बंदा हक ते। क्योंकि सानू इस मैदान अंदर भी महबूब ने लावारस नहीं छड्डिया, तनहा नहीं छड्डिया, रहनुमाई कीती है जिंदगी दा अर्शो-पे रसूल अंदर। महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी नमूना उसवा साडे वास्ते। तो क़यामत दे करीब जाके दीन दे अंदर इतना ज्यादा बिगाड़ पैदा हो जाना और मस्जिदां मिंबरां महराबां तो एक दूसरे नूं काफर ते मुशरक ते बिदती दे फतवे ते गुस्ताख दे फतवे ये लगना, इस माहौल दे अंदर क्या सानू होश दे नाखर नहीं लेने चाहिए, वेखना नहीं चाहिए कि सच्चा कौन है। क्या जिस दे पिछे असी जुमे सालों तो साल पढ़ रहे हैं वो मौलवी सानू कुरानो सुन्नत सुना रहा है कि कहानियां सुना रहा है, या अपने फिरके दी अपने मसलक की गल करता है, या कुरानो सुन्नत की गल करता है। तो समझ ये आया कि अज दे दौर अंदर सब नालों बड़ा फितनेबाज मौलवी, आम जनता नूं नहीं पता। मौलवी दाल आंदा है आवाम दे नाल ते आवाम बेचारी आपस लड़दी है। किसी पिंड दे विच मौलवी तकरीर कर जाए ना ते हज़रत साहब मीना मीना लड़ाई नहीं मुकदी, वो तो फिर रहमत बन के आया, रहमत बन के नहीं आया। मीना मीना लड़ाई नहीं मुकदी। कई आंदे ने छोडे ला जाते हैं, मोछे पा जाते हैं, ये छोडे भी लै गए, मोछे भी पै गए, आवाम नूं भी पै। तुसी पैसे भी दिते, तुसा नारे भी मारे, तुसी खाना भी खवाया, तुसी टाइम भी दिता, एंड ते मौलवी तुहानूं दे की गया ठूठा, कुछ भी नहीं, तुहाडे पल्ले कुछ नहीं पिया। वो सिर्फ आदे मसलक ही कर गया, इस अलावा तुहानूं ने दस्सिया कुछ नहीं। हज़रात आदे मसलक की गल करो, लेकिन दलील कुरान सुन्नत विच होनी चाहिए है। मैं कहना जदों आवाम जुमे तो बाद मौलवियों नूं पुछना शुरू हो गई ना कि जिहड़ा जुमा पढ़ाया जे घंटा डेढ़ तुसीं साडा टाइम लिया है, सरफ होया है, तुसी इस जुमे दे अंदर जो बयान किया सानू उहदा हवाला ते दलील चाहिए। जदों तुसी मौलवियों दे कोलों दलीलां ते हवाले पुछने शुरू किए ना, और कहानियां नहीं, तेरी मेरी लिखी किताब नहीं, हवाला कुरान अंदरू या हदीस अंदरू, जदों आवाम अंदर शऊर आ गया तो अगला जुमा इंशाअल्लाह कुरान सुन्नत के मुताबिक होएगा। असल तो मौलवी घंटा बयान करता है, कोई बंदा उठ के सवाल कर लवे कि मौलाना इहदी दलील की है, तो अगू कहता बह जा बेअदब है तू गुस्ताख है, तेनू पता नहीं मौलवी नाल गल किवें करे दी, तेरी जुर्रत किवें मेरे को पुछण दी, तेरा मेरे बराबर इलम नहीं हैगा, तू पहले मेरी जिन्ना पढ़ के आ, वगैरह वगैरह गल्लां करते पूरे मजमे दे सामने। वो बेचारा हक्का बक्का होके बह जाता है। जदों सारे मुतफिक होके इतफाक करके मौलवी नूं दसो भी जिहड़ी शै बोलेगा पढ़ावेगा हवाले का जिम्मेदार होएगा, असीं बाद अंदर तेरे को पुछ लेना है। जदों हर मस्जिद विच आवाम ने एक काम शुरू किया ना, मौलवियां दे कोलों पुछना शुरू किया, तैनू पालिया कट्टे तरह, तैनू पैसे देने आ, तेरे महीने दे अखराजात उठाने आ, तेरी इज्जत करने आ, तैनू मुसल्ले ते खड़ा किया, तू सानू की दे के जांदा पिया। आपस की लड़ाई कि भाभी ठीक नहीं, सुन्नी ठीक नहीं, देवबंदी ठीक नहीं, कोई भी ठीक नहीं, कोई भी गलत नहीं, गल इत्थे मुकदी है। सोने नबी ने किन्नू ठीक आखे, किन्नू गलत आखे। आका इस्लाम ने फरमाया तरक्तु फीकुम अमरैन लन तज़िल्लु मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नती। मेरे तो बाद तुसी गुमराह नहीं होवोगे, झूठे नहीं होवोगे अगर तुसी मेरियां छड़ियां होइयां दो चीज़ां नूं मजबूती नाल थाम के रखोगे। महबूबा केड़ियां ने? फरमाया एक अल्लाह दा कुरान है, एक मेरी सुन्नत है। कोई भी मैदान होवे, कोई मस्जिद मेहराब मिंबर होवे, कोई मदरसा, कोई गद्दी, कोई दरबार होवे, किसी दा उच्चा तुर्रा नहीं वेखना, लंबी दाढ़ी नहीं वेखनी, बड़ी मस्जिद नहीं वेखनी, किसी दे चिट्टे कपड़े काले कपड़े कुछ नहीं देखना, जो वो बोल रहा सिर्फ ये देखना है। अगर हवाला कुरान दा हदीस दा ते मन लो, हवाला कुरान हदीस दा नहीं तो वड्डी तो वड्डी गल भी आवे नबी दे मुकाबले अंदर असीं नबी दी गल नहीं मनदे, ये छोटे मोटे शय की है। नबी दी गल दे मुकाबले अंदर किसी नबी दी भी गल मन्नी जा सकती, और साडे नबी दी जिथे गल आ जाए उथे मूसा अलैहिस्सलाम, ईसा अलैहिस्सलाम, इब्राहिम, कोई भी पैगंबर होवे उहदी गल असीं मन सकदे? बोलो नहीं मन सकदे। असीं ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह पढ़िया, असीं ताबियादारी अपने नबी दी करनी। तो लिहाजा अज दे इस प्रोग्राम दा जो भी मकसद है अल्लाह उसनूं पाया तकमील तक पहुंचाए।
इसका अजरो सवाब का तुहानू हकदार बना के जरिया निजात बनाए। लेकिन एक गल मेरी भी ज़हन अंदर नोट करके लै जाओ, पूरी तकरीर अंदर एको गल ही तुसीं समझ जाओ, मेरे वास्ते इंशाअल्लाह फायदा ही फायदा है कि जो मौलवी बयान करते हैं सानू कुरान सुन्नत उन्हां कोलों सुनना चाहिए, कह के सुनना चाहिए। जो किस्से कहानियां अपने अपने मसलक की तर्जमानी फलां फलां करके टुर जाते हैं, उदों जिहड़ा अहले हदीस है उनके सामने तुसीं अहले हदीस की शान ही बयान की जाओ, जिहड़ा बरेलवी उनके सामने बरेलवी की शान बयान की, फायदा किंदा होया? दवाई बीमार बंदे नूं देवे दी कि तंदुरुस्त नूं? दवाई किनूं देंदे हो? ते जिंदा अकीदा ठीक नहीं, उनका अकीदा उन्होंने दसो ना, कुरान सुन्नत उनका अकीदा ठीक हो। जिन्हों का पहले ठीक है तो फिर उन्होंने ठीक की जाते हो, जिन्हों का खराब हो तुहाडे नेड़े नहीं लगन। तुहाडे घर को मरीज होवे तो उन्होंने ठुड्डा मार के बाहर कढ़दे हो या उनकी खिदमत करदे? ते जिहड़ा साडे विचों अकीदा तन अगर बीमार है, अगर किसी भाभी भाई नूं ये लगता है कि मेरा बरेलवी भाई थोड़ा जिहा अकीदा इहदा ठीक नहीं, ये शिरक करता है, बिदअत करता है, खुराफात करता है, तो अकीदा ठीक नहीं, या किसी बरेलवी नूं लगता है कि भाभी ये गुस्ताख है, बेअदब, इहदा अकीदा ठीक नहीं, उन्होंने की चाहिए? नबी अलैहिस्सलाम दा मनहज अपनाना चाहिए या अपनी जिद ते अड़ना चाहिए? साडे वाला मिजाज अगर साडे नबी दा हुंदा ना ते इत्थे तुसीं नहीं बैठे होना सी। मेरा नबी उन्हां विच आया जिहड़े खालिस बुत पूजदे सन, वह भी बैतुल्ला दे अंदर ते बाहर रख के, बैतुल्ला दी बाहरी दीवार नाल भी सजाए सन, अंदर भी रखे, 360 पूरा सी। उन्होंने आके मेरे नबी ने यह नहीं कहा वो काफिर सीधे हो जाओ खबरदार, ना ना, उन्होंने सीने लाया, सीने ला के दुनिया के रहबर बना छड़िया। महबूब खालिस काफरां नूं जन्नत दे राही बना गया। साडे कलमा गो, तेरी मस्जिद मेरी मस्जिद, मेरा मौलवी तेरा मौलवी, मेरा मसलक तेरा मसलक, फलां फलां करके असीं मुसलमानों नूं काफिर बनाई जाने हैं, गुस्ताख दे बेअदब बनाई जाओ। जन्नत छोटी नहीं गई खुदा दे बंदे, जन्नत बड़ी वड्डी, उत्ते बरेलवी बढ़ जाते हो, बंदी भी सुन्नी सारे भाभी सब चले जाओ, फिर भी मुक्कल नहीं लगी। जे तू जांदा पिया ते नाल दे भरा नूं लैके चल, एडा दिल छोटा क्यों तेरा? अगर किसी ने लगता है मैं ठीक हाँ फलाना गलत है तो कोशिश करे उन्होंने ठीक करके नाल जावे। यार तुहाडे पिंड च 10 बंदे जन्नत जावन ते बाकी सारे रह जावन, दसो भी वो जेड़े 10 गए ने उन्हां बाकियां दी कोई हमदर्दी नहीं लई, कोई दर्द नहीं, कोई उन्होंने अफसोस नहीं, कोई हाय कुछ भी नहीं, ते 10 भी नहीं जावणगे। जेड़ा खुद जाना चाहता है नाल दे नूं जाना नहीं चाहता, वो भी जन्नत नहीं जाएगा, जन्नत हो जाएगा। जन्नत के अंदर दिलों च हसद बुगज किन्ना अल्लाह खत्म फरमा देगा। समझ आया मोहतरम भाइयों, जिस दे दिल अंदर कोई जरा बराबर तकबर है ना, दूसरे ने हसद किन्ना बुगज कि बस मैं ही ठीक हाँ, बस बाकी तो सारे चोर ने, साडी रोजी हलाल दी, बाकी तो सारा दी हराम दी है, मैं दाढ़ी रखी जिन्ने दाढ़ी मोड़ने ने तो जन्नत की हवा भी नहीं पैनी है, तो बस सारे दोज़की ने। ना सुनिया, रब नीयत वेंदा है, दिल वेंदा है। अगर तेरी तौहीद खालिस है ना, तेरी तौहीद अंदर कोई फर्क नहीं, जरा बराबर लग़ज़श नहीं, शिरक दी आमेज़श नहीं, गुनाह तेरे पहाड़ों तो भी बड़े होंगे, अल्लाह मुआफ करके मुवहिद बंदे दा आखिरकार ठिकाना जन्नत बनेगा इंशाअल्लाह। जिन्हें कलमा पढ़ लो साडे कलमे दा भाई है, अपने आप नूं जो भी कही जावे उहदे नाल भाइयां वाला सलूक करना इंशाअल्लाह। कोई आपस अंदर ये नहीं तू फलां मैं फलां, असीं एक नबी दी उम्मत हाँ, साडा नबी सानू एक बना ते गया। जिस जिहड़ी जमात नबी ने तैयार की ना, अल्लाह फरमांदे ने उलाइका हिज़्बुल्लाह, ये अल्लाह दा लश्कर, ये अल्लाह दी जमात है। उन्हां विच इवें कोड़ नहीं सी, हसद कीना नहीं सी जिवें साडे अंदर। मेरी उहदे पीछे नहीं हुंदी, उहदे पीछे नहीं हुंदी। मैं बैत फजर दी नमाज सी ते बैतुल्लाह दे अंदर बिल्कुल थोड़े जे फासले ते नमाज पढ़ने, ते मेरे तो पीछे 2 सफ़ा सन। पिछली साफ अंदर 2 बंदियां ने नमाज नहीं पढ़ी, फजर दी नमाज हराम बने, क्योंकि हराम वाले नूं अंदर जावन देंदे ने बैतुल्लाह दे करीब काबे। एहराम दे फजर दी नमाज 2 बंदे नमाज नहीं पढ़ी, सलाम फेरिया ते पिछली साफ वाले बंदे ने इन्हां दोनों पूछा, क्योंकि असीं ते वेख्या नहीं पीछे, उन्होंने पूछा, एक ने पूछा तू नमाज क्यों नहीं पढ़ी तुसां दोनों ने? वो कहंदे तैनूं कोई दिक्कत है? साडियां दे पीछे हुंदी नहीं, साडियां दे पीछे हुंदी, बदबख्ता तेरी हुंदी किंदे पीछे? तेरी बैतुल्लाह आके खाना काबा दे इमाम दे पीछे नहीं हुंदी पई, तेरे ज़हन च फतूर भरया किन्ने मौलवी ने भी इन्हां पीछे नहीं हुंदी। ते जिन्हें आ फतूर भरया ओनू पुछ लो भी हजरत किन्ने पीछे हुंदी, वो कहंदा मेरे पीछे हुंदी, इन्हां पीछे नहीं हुंदी। खाने काबे दा गुलाफ पकड़ के, बैतुल्लाह दा गुलाफ पकड़ के कोई बंदा नमाज पढ़े, गारंटी होंदी भी कोई भी तेरी होई कि नहीं होई। ये तो कोशिश है ना, अपनी अपनी नीयत के मुताबिक।
وہ پڑھیا کرو جیڑی مسجد جگہ مل جائے پڑھیا کرو نماز ایویں ایک دوسرے تو اتنے دور نہ ہو کہ وہ تو انہاں دا کلمہ بھی ضائع جاوے نہ اللہ نے کلمے دی بڑی لاج رکھنی ہے بڑی لاج رکھنی ہے 99 رجسٹر بندے دے ایک سائیڈ تے ہون گے لا الہ الا اللہ دی پرچی ایک سائیڈ تے اللہ نے 99 رجسٹراں نو ہولیاں کر دینا دفع کر دینا ہے ایک پرچی لا الہ الا اللہ توحید دے کلمے دی وجہ تو اللہ نے بندے نو جنت عطا کر دینا لاج رکھیا کرو کلمے دی میرے نبی نے بڑی لاج رکھی ایک دوسرے دے کلمے دا حیا کیتا کرو ساڈا بھائی ہے نبی دا امتی ہے رکھو گے انشاءاللہ آؤ پھر اس نبی دی تانوں شان سناواں ہن دل کر رہے نا سنو اللہ نے اپنے محبوب نو بڑا سونا بنایا میں حسن تو گل شروع کر رہا حضرت یوسف علیہ السلام دے بارے آقا فرماندے نے کہ میں جدو ویکھیا نا انہاں نو مینوں انج لگیا کہ اللہ نے ایک حسن دا حصہ کلے یوسف نبی نو دے چھڑے ایڈے سونے جناب یوسف علیہ السلام دے بارے مصر شہر دے اندر ایک گل اڑ گئی بیبیاں گلاں کرن لگ پیاں کہن لگیاں ہے کملی جینا ہوئے تے اپنے غلام تے دل خار بیٹھی ہیں عزیز مصر نے خریدے اسی جناب یوسف نو بازار اندروں خرید کے اپنے گھر لے آئے رب نے جگہ دے چھڑیے وکدا وکاندا یوسف آیا مصر دے اندر محل دے اندر پرورش ہوندی پئی ہے اتنا حسین و جمیل نبی ہے اتنے حسن والا نبی ہے عزیز مصر دی بیوی دل خار بیٹھی فرے فتح ہو گئی لوگاں دے اندر گل پھیل گئی شہر دے اندر گل اڑ گئی بیبیاں کہندیاں نے اے کملی جینا ہوئے بھلا غلام تے بھی کوئی دل خاردا ہے غلام دی بھی کوئی خاصیت ہوندی ہے اپنے غلام تے دل خار بیٹھی ہے بیبیاں نے تانے مارے اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام دے نام دا تانا مارے عزیز مصر دی بیوی نو اس بیبی دے ذہن دے اندر ایک خیال آیا سارے شہر دیاں معزز بیبیاں وڈے کرن دیاں ساریاں بیبیاں نو اپنے گھر دعوت بلا لیا انج دسترخوان لگا چھڑیا فروٹ سجا دیتے کھانے سجا دیتے کہ جناب یوسف نو کہندی ہے تو اس کمرے دے اندر کھڑا ہو جا کہ جدوں میں تینوں آواز مارا ساڈے کمرے دے اندر داخل ہو جائے حضرت یوسف کمرے دے پیچھے کمرے دے اندر پردے دے پیچھے کھڑے ہو گئے ایک کسے کہانی شریف اندر نہیں ایک کسے کتاب دی گل نہیں کر رہا بلکہ سارا واقعہ قرآن اندر موجود ہے قرآن اندر سارا تفصیل واقعہ موجود ہے حضرت یوسف پردے دے پیچھے کھڑے ہو گئے جدوں ساریاں بیبیاں دسترخوان تے بیٹھ گئیاں ہتھاں دے اندر چھریاں پڑیاں نے ہتھاں دے اندر فروٹ پھڑے نے دعوت دا آغاز ہویا انج فروٹ کٹ دیاں پیاں نے عزیز مصر دی بیوی نے جناب یوسف نو آواز ماری ہے حضرت یوسف کمرے دے اندر داخل ہوئے نے مصر دیاں بیبیاں دی نظر جناب یوسف دے چہرے تے بہ گئی جدوں انہاں بیبیاں نے حضرت یعقوب دا لال تکیا جناب یوسف دا جمال تکیا انہاں دے دماغ خراب ہو گئے انہاں دیاں عقلاں دنگ رہ گئیاں پھل کٹن دی بجائے چھریاں اپنے ہتھاں تے مار بیٹھیاں اپنیاں انگلاں کٹ بیٹھیاں تے نال کہندیاں نے کلنا حاشا للہ اللہ دی قسم ہے اے تا بشر لگدا نہیں اے تا انسان نہیں لگدا اے تا بڑا وڈا معزز فرشتہ لگدا ہے مصر دیاں بیبیاں نے جناب یوسف دا حسن تکیا ہے اپنیاں انگلاں کٹ بیٹھیاں نے تے میں ایتھے گل کریا کرنا او لوگوں میرا پیر کنا سونا ہے او لوگوں میرا مرشد کنا سونا ہے مصر دیاں بیبیاں نے جناب یوسف نو ویکھ کے اپنی انگلاں کٹیاں نے کہ جنہ میرا پاک نبی تکیا ہے انہاں انگلاں نہیں کٹیاں انہاں نے جانوار سٹیاں نے جنہ میرا نبی تکیا ہے انہاں نے اپنی جانوار سٹیاں نے اور جنہ تکے آئے حسن محمد دا انہاں
انہاں اپنا آپ لٹا چھڈیا او جنہ تکے آئی حسن محمد دا انہاں اپنا آپ لٹا چھڈیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڈیا او جاواں صدقے جاواں صدقے جاواں صدقے میں حسن محمد تو جن شمس و قمر شرما چھڈیا بابا بلیاں نے میری جناب دیاں جیویں پتیاں نے سرخ گلاب دیاں او سونے بلیاں کھولیاں جس ویلے او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڈیا کڈا سونا میرا نبی میں صدقے نورانی دند سن جویں موتی ڈبی وچ بند سن تھوڑا جیا ہاسا آ گیا ہر پاس چانن لا گیا جنوں جنوں سمجھ آئی دوبارہ بولے ذرا کڈا سونا میرا نبی حضرت حسان رضی اللہ تعالی عنہ نے کمال کر دیتی ہے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ بصدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے خرا دل سکڑا ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بدر دا لشکار کہے میں چل کہا تے انصاف نہیں چن دات چہرہ صاف نہیں چن آپ بکھائی دید دا پجلا کے آندائی عید دا ات چن نو پوچھ دا کونے سورج دنی بھی دھونے ات یوسفا دیوانے کوئی اچھی لے دا سانے او جا پوچھ لے حبشی بلال نو جے ڈٹھائی آمینہ دلال نو کڈا سونا میرا نبی میں جملے تردید دیتے نے توجہ کرے آجے اتنا سونا رب سونے نو بنایا اتنا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے سونے ورگا نہیں جگ تے کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے توجہ کرے آجے بڑا مزہ آئے گا جملہ سن کے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے تصور ویکھو میں بڑے تصور اندر جا کے جملہ لکھیا میرا اپنا تصور ہے موڑ موڑ چن ویکھے آمینہ دی گلی ہے تیرے نالو سونی چنا او دے پیر دی تلی ہے او جدو چن نے تکایا تھوڑا جنہ شرمایا پھر تارے نو بولایا جدو تارے جھرمٹ پایا او دو سارے آنے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے کہندے نے ننو ناتا پڑھنے نہیں آندیاں
اگر تسی اجازت دے وہ تو میں 2-3 گھنٹے تانوں مسلسل نبی دی شان تے صرف آپ دے حسن تے سنا سکنا، نعتاں شعر سنا سکنا، لیکن ساڈا اے مزاج نہیں صرف نعتاں تے شعر کو گل بھی تے سمجھ آوے۔ حضرات زیوکار ایتا نعت میں نہ بالکل فضول ہے، اے نعتاں نہیں پڑھ دے، نعتاں نہیں پڑھ دے، جتنیاں مرضی سنو انشاءاللہ نویاں تو نویاں سنا سکنے ہیں، لیکن سونے صرف نعتاں نال گل نہیں بننی، عقیدہ بھی تے ہونا چاہیے، صرف محبت دا دعویٰ کریا گل نہیں بننی، نال نبی دی محبت دا ثبوت نہیں ہونا چاہیے۔ کلیہ نعتاں پڑھی جاؤ، نبی دی تعریفاں کرنے والے تے بڑے سن، لیکن انہاں دا عقیدہ ٹھیک نہیں سی، محبت دا ثبوت نہیں سی، عملی طور تے نہیں سی، تے اللہ نے انہاں دیاں وہ تعریفاں کیتیاں، جو بھی انہوں نے کیا کسے کام نہ آیا۔ سونیا نبی دی شان سننیاں، بیان کرنیاں، نعتاں پڑھنیاں، سننیاں، لکھنیاں، جو کچھ بھی ہے، لیکن اس دا عملی طور تے سچی محبت دا ثبوت بھی ہونا چاہیے، بیڑا تا پار ہوئے گا۔ توجہ کر انشاءاللہ بعد اندر میں سیر تے آنا، میرا نبی سونا کننا ہے، اللہ نے کیسا حسن عطا فرمایا۔ توجہ حضرات زیوکار توجہ فرمایا جے میرے پاک نبی سوموار دا دن ربیع الاول دا مہینہ ہے، صبح دا وقت ہے، کائنات اندر رب دی طرفوں رحمت دا پیغام آیا، اللہ نے رحمت دی نظر دے نال ویکھیا، کائنات اندر اپنا نبی مبعوث فرمایا، سردار عبداللہ دے گھر، سردار عبد المطلب دے گھر میرے پاک نبی دی آمد ہوئی ہے۔ اما آمنہ نے جدو میرے نبی دا چہرہ ویکھیا خوش ہو گئیاں، خوشی دے نال آنسو آ گئے، عرش والے یا ربا اندا باپ تے پہلے دنیا تو چلا گیا ہے، لیکن ان دی نشانی تو بھیج دیتی ہے، بڑا حسین ہے، بڑا جمیل ہے، بڑا حسن والا ہے۔ شہر اندر گل اڑ گئی، اللہ اکبر اللہ۔ کچھ دنوں تو بعد 7 دنوں تو بعد سردار عبد المطلب نے میرے پاک نبی دا عقیقہ کیتا، دعوت کیتی ہے، سارے مکے دے قریشیاں نو اج دعوت بلایا ہوئے، دسترخوان سجے کھانا رکھیا، سارے چودھری کھانا پہ کھاندے نے، تے ایک چودھری بولیا کہنے لگیا سردار عبد المطلب جی تواڈے جڑا کر پوتا آیا ہے، جڑا تواڈا پتر آیا ہے، جس دی دعوت کر رہے ہو، سانو دسو تے صحیح اس تسی بچے دا نام کی رکھیا ہے۔ سردار عبد المطلب کہندے نے او مکے دے قریشیوں میں اپنے پتر دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ جدو انہاں نے میرے نبی دا نام سنیا حیران ہو گئے، پریشان ہو گئے، کیونکہ انہاں نو مطلب مفہوم پتا سی۔ کہندے نے سردار گل سن، اج تو پہلے اسی ایسا نام نہیں سنیا، اج تو پہلے کسے بندے نے اپنے پتر دا ایسا نام نہیں رکھیا، تو نام کیوں رکھیا ہے؟ اے نام تے بڑا اونچا ہے، اے نام تے بڑیاں شاناں والا ہے، کیا تیرا پوتا ایڈا سونا ہے تو اس دا انعام رکھیا ہے؟ سردار عبد المطلب کہندے نے بیٹھ جاؤ، ٹھہر جاؤ، میں ہنے اندر جانا وا، اپنا پوتا لے کے آنا، تسی خود ویکھ کے فیصلہ کر لینا میرا پوتا اتنا سونا بھی ہے کہ نہیں ہے۔ سردار میرے نبی نو چک کے لے آئے، انہاں دے سامنے کر چھڑیا، کوئی میرے نبی دا چہرہ پہ ویکھدا ہے، کوئی میرے نبی دے ہاتھ پہ ویکھدا ہے، کوئی میرے نبی دے پیر پہ ویکھدا ہے، تے منظر کی بنیا ہے، محمد دے بابے تے چاچے تے تائے، محمد دے بابے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تا آئے، اکٹھے ہو کے دعوت دے بہندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، او کی نام لڑکے دا رکھیا رکھایا، دادے نے سنیا تے اگوں سنایا، جی پوتے دا نام ہے محمد ٹھکایا، محمد جا سنیا
تے پہ گئے ککارے محمد تے دادے نو کہندے نے سارے محمد تے اے نام انوکھا جے آئے بھئی ساڈے تے نزدیک اوکھا جے آئے او دادے نے سنیا تے اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آئے لگے کہن لو سجنو ذرا تلیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیا اکھاں میں نام اس دا دسو محمد نہ رکھا میرے پاک نبی دا نام سن کے تعجب کرنے والے جدو میرے نبی دا حسن ویکھیا تے کہندے نے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے اے پہلی دفعہ سرداراں نے ویکھیا تے کہندے نے سردار اے جیڑا تو اپنے پوتے دا نام رکھیا اے بالکل ٹھیک رکھے آئے تیرا پوتا سونا ہی اے نام اس نو جچدائے حضرات توجہ فرماؤ جدوں کچھ دن گزرے تے پنڈا دے وچوں دائیاں آئیاں انہاں دائیاں دے اندر ایک بختاں والی دائی ہے جن دا نام حلیمہ سعدیہ ہے بڑی ماڑی حلیمہ سعدیہ سی کملی والے نو چک کے امیر ہو گئی انہوں جگ وچ کوئی نہیں جاندا سی وکھری جگ تو دی تو کیر ہو گئی انہوں رنگ لگے اندے پاگ جاگے سارے جگ دیا دائیاں دی پیر ہو گئی حضرات زیوکار میرے پاک نبی نو اما حلیمہ سعدیہ لین آئیے تے منظر کی بنایا توجہ کرے آجے ساریاں دائیاں آئیاں کسے دے نصیبہ دے اندر ایڈا اچھا مقام نہیں سی اما حلیمہ آئیے میرے پاک نبی دا چہرہ ویکھیا تے کہندی ہے آمنہ جو بھی ہووے میں اس بچے نو لے کے جانا ہے اما حلیمہ نے جا کے اپنے خامد حارس دے نال مشورہ کیتا کہندی ہے میں حارسہ گل سن بچہ موجود ہے یتیم لیکن میری آنکھ نے ایسا آج تک حسین بچہ نہیں ہوئے کیا اگر تو کہے تے میں لے آنیا اما حلیمہ میرے پاک نبی نو لین چلی گئی اما حلیمہ خود بیان کر دیا نے الرحیق المختوم اندر ساری بات درجے اما حلیمہ کہہ دیا نے جدو میں آمنہ دلال چایا اللہ نے میرے سارے جسم دیا بیماریاں مکا چھڑیاں نبی نو جدو سینے دے نال لایا میں بڑی لاغر کمزور بیماریاں سن لیکن جدو آمنہ دلال چایا اللہ نے ساریاں بیماریاں مکا چھڑیاں توجہ کر سونیا تینو تیرے نبی دا بچپن دس رہا ہوا یہ ساریاں دائیاں ایک دن پہلے آن والیاں چلیاں گئیاں اما حلیمہ مکے دے اندر موجود ہے میرے پاک نبی نو چکے آئے شام ہو گئی رات دا ٹائم ہو گیا اپنے خامد نو کہندیاں نے وے خارسا اگر اسی سفر کرانگے جنگلاں دا سفر دیاں بانا دا سفر کیوں نہ ہوئے اسی ایتھے ہی رک جانے ہاں صبح ہوگی تے چلے جاوانگے انہاں نے مکے تو باہر خیمہ لا لیا رات ہو گئی اما حلیمہ کہندیاں نے میرا پتر پہلے ساری رات روندہ ہی رہندا سی بھوک دے نال روندہ ہی رہندا سی ساری رات بڑی بیزار گزر دی سی لیکن جس رات آمینہ دلال ساڑے خیمے دے اندر آیا میں بھی سو گئی میرا پتر بھی سو گیا حارس بھی سو گیا ساڑے رات خیمے دے اندر بڑی رحمت دا نزول ہویا بڑے سکون دا نزول ہویا بالکل بڑی سونی رات گزر گئی
جدو صبح دا وقت ہویا میرے خامد نے ایج کر کے برتن پکڑے آئے ڈاچی دا دودھ تومن واسطے جدو اس ڈاچی دے قریب پہنچیا تھن دودھ نال پرے ہوئے نے اللہ اکبر اللہ جیڑی پوکاں تے پیاسا بیماری ڈاچی سی کئیاں دنوں بعد تھوڑا دودھ دین دی لیکن آج منظر ہی بدلیا ہوئے دودھ برتن دودھ نال پریا گیا میں بھی پی لیا میرے خامد نے بھی پی لیا اللہ اکبر اللہ توجہ میرے ور رکھے آجے اما خلیمہ بیان فرما دیا نے پھر انج ہویا میں بھی رج گئی میرا خامد بھی رج گیا اللہ نے برکتاں دا نزول کر چھڑیا ان سفر دا وقت آ گیا ان سے سفر شروع کرنا ہے اللہ اکبر دو سواریاں نے دو سواریاں ایک سواری گدی ہے ایک سواری ڈاچی ہے ڈاچی تے اما خلیمہ سوار ہویاں میرے پاک نبی نو لے کے تے جیڑی گدی سی ان دیتے حارس تے اپنا پتر لے کے سوار ہویا ایک قافلہ چلدا جا رہے ہے جیڑیاں دائیاں ایک دن پہلے نکلیاں سن اما خلیمہ دی سواری انہاں نو کراس پہ کر دیئے انہاں نو کراس مار دی پئی ہے انہاں نے آپس اندر گل کیتی کہہ دیاں نے دھیان نال دیکھو تے صحیح اے تاں سانو خلیمہ لگ دیئے کل جدو آئی سی ان دی سواری چل دی نہیں سی لیکن آج بیخ اندی سواری نو اندی رفتاراں بدل گئیاں نے کوئی کہندی ہے ہو سکتا ہے مکے دے کسے سردار نے انہوں نوی سواری دے دیتی ہوئے اس واسطے کراس پہ کر دیئے آپس اندر گل بات کرن تو بعد کہندیاں نے اس نو ذرا روکو تے صحیح ان دے کولوں پوچھئے تے صحیح معاملہ کیے انہا اما خلیمہ نو پوچھیا کہندیاں نے نی خلیمہ سانو ایک گل تے دسنا اس سواری کی دے نال بدل کے آ گئی ہے اما خلیمہ کہندیاں نے کملیو تسی تیار نہیں کیتا میں سواری نہیں بدلی میں سوار بدلیا ہے اے ساریاں اندیاں برکتاں نے تے کہندیاں کینے سانو دسنی خلیمہ سادیا کتھوں لے آئی اے لال سانو دسنی خلیمہ سادیا کتھوں لے آئی اے لال چھپدا پھردا چن اسمانی اے تا ویکھ کے حسن و جمال سانو دسنی خلیمہ سادیا کتھوں لے آئی اے لال اما خلیمہ کہندیاں نے او تسی چھوڑائیاں اے یتیم جوہار پر رب دیئے تقسیم جوہار تسی چالے بالے امیران دے تنو ہے سلمان چگیران دے قیامت تک ہن کوئی نہ مل سی ان میرے بختانا سانو دسنی خلیمہ سادیا کتھوں لے آئی اے لال اما میرا گلا ہون گرم ہوندا پیا تے بولیا جناب میں تو کوئی کسکن دی کوشش کرے ہوں تسی مطمئن ہو کے بیٹھو جاندے نہیں انشاءاللہ ہون آ گیا علیمہ سعدی نے اپنی سواری بٹھائی نا تے ساریاں نے گھیرا پا لیا بھی سانو بچہ وکھا تے صحیح مائیاں دی عادت ہوندی کہ کسی نو پاس نہیں کرنا یہ رشتہ ویکھن بھی جاون نا تو کوئی پاس نہیں ہوندی کسی دی قسمت لکھی ہوئے تو ہو جاوے وگرنہ انہاں دی 100% دیکھ ہوندی بھی نہ ہی ہو ایندا ہاں اپنے ورگا کسی نو سمجھ دی نہیں ایندا نک نہیں ٹھیک ہے ایندا رنگ نہیں ٹھیک ہے ایندے ہونٹ نہیں ٹھیک ایندی چال نہیں ٹھیک ایندا فلاں کوئی نہ کوئی نقص ہوندا ہے سبحان اللہ اللہ نے میرے نبی نو بغیر نقص تو پیدا فرمایا سبحان اللہ جدوں انہاں نے آمنہ دا لال ویکھیا نا وہ بھلیاں سن کسے ہور دے جدوں نہ آمنہ دا لال ویکھیا انج پردہ ہٹیا تے شاعر کہندا ہے ویکھ کے سوہنے نو دل پھڑ لے دایاں نے آکھیا سادیاں نو اور رل مل کے مایاں نے کی آکھیا جیڑا اج آیا اے
تیرے نال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا طاہ پیشانی یاسین دا سرائے نشرہ دا سینہ اول فجر دا چہرہ اور زلف دا کی پوچھنا ہر وال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا اما خلیمہ کہندیاں نے ہو کے ہنجواں دی ہر شاخ جو جھک گئی ہے سادیا پئی آکھے او میری غربت مک گئی ہے تے حال کی پوچھ دیا حال کی پوچھ دیا ہن حال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا اما خلیمہ میرے نبی نو کر لے میں حسن دی گل ختم کرن لگ گیا دو صرف میں اور پوائنٹ بیان کرنے تھوڑے تھوڑے انشاءاللہ میری بات کمپلیٹ ہو جائے گی اما حلیمہ نبی علیہ السلام نے لے کے گھر چلیاں گئیاں تے شاعر نے اپنے تصور اندر او منظر کھچے ہے کہندا ہے اما حلیمہ نو ساریاں پوچھ دیاں تو اگو جواب کی دیندیاں آنکھے حلیمہ ہویا کمالے آنکھے غلیمہ ہویا کمالے او جدہ مل کوئی نہیں او ملے اللہ لے جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں اما حلیمہ دے اپنے بھی پتر نے آمنہ دا بھی پتر ہے لیکن اما حلیمہ کہندیاں نے اے دے وچ تے سکیاں وچ میں کدے وانڈ نہیں کیتی اے دے وچ تے سکیاں وچ میں کدے وانڈ نہیں کیتی اینو سون لگیا میں کدے کنڈ نہیں کیتی او اینو سون لگیا میں کدے کنڈ نہیں کیتی جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں نبی علیہ السلام دی حسن دی گل میں تے ختم کر کے شان میرا موضوع سی آؤ نہ دوسرا ٹاپک دوسرا پہلو چھیڑنے اللہ نے میرے نبی نو شان کتنا عطا فرمایا ہے آئے تو سنو قرآن دی اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا رب العالمین دس رہے نے نبی اکلو رب نے وعدہ دیا ہے اگر تو اڈے نبوت دے دور اندر میرا پاک نبی آ جاوے تسی اپنی نبوت ختم کر دینی ہے تے میرے سونے نبی دا کلمہ پڑھ لینا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے سامنے تورات پڑھ رہے سی ورکا ہتھی لگ گیا پڑھن لگ میرے نبی دیاں نظرہ پہ گئیاں میرے آقا دے چہرے تے غصے دے آثار نمودار ہوئے صحابہ نے ویکھیا
فوراً عمر فاروق نو دسیا، حضرت عمر نے ورقہ بند چا کیتا، ہاتھ بن کے میرے نبی دے سامنے بہ گئے، کہندے نے محبوبہ تواڈے آون تو بعد سانو موسیٰ نبی دی بھی لوڑ نہیں، تورات دی بھی لوڑ نہیں، او سونیا تواڈے تو علاوہ کسے دی لوڑ نہیں، اسی اللہ دے رب ہون تے راضیاں، تواڈے ربی ہون تے راضیاں، اور اسلام دے دین ہون تے راضیاں۔ آقا فرماندے نے عمر گل سن، تو تے تورات پڑھدا پیا ہے، اگر تے صاحب تورات آپ بھی آ جاوے، میرا کلمہ نہیں پڑھے گا، نجات نہیں پا سکے گا۔ اے شان میرے مصطفیٰ دا ہے۔ اللہ نے اقصا دے اندر بلایا، سارے نبی پیچھے کھڑے ہو گئے، نماز دا وقت ہویا ہے، سارے پیغمبر صف دے اندر نے۔ آقا فرماندے نے جبرائیل آیا، میرے بازو تو پھڑیا ہے، اج مصلی تے کھڑا کر چھڑیا ہے، اور دسیا کائنات والیاں نو او لوگو جتھے آمنہ دا لال ہووے اوتھے کوئی نبی بھی مصلی تے کھڑا ہو سکدا نہیں کھڑا ہو سکدا۔ اے شان میرے مصطفیٰ دا ہے۔ اللہ بلو جبریل نو حکم ہویا، اس وقت زمین دی طرف دھا جا، آکھی میرے حبیب نو جا کے تے میریاں الفتاں دے آکے مل پا جا، نالے ست آسمانہ دی سیر کر جا، اپنی دس جا ساڑھے سن سنا جا، چھتی جا جبریل نہ دیر لائی، میرے نبی نو لے کے تے جلدی آ جا، آکے بیکھیا جبریل نے حجرے اندر میرے آقا آرام فرما رہے نے، بل پیران دے ہو کے کھڑے جبریل چل پران دی مار جگا رہے نے۔ جدو آقا نے اکھیاں کھولیاں تے جبریل پیغام سنا رہے نے، چلو آقا تو ہنو میں لے چلنا، تو باری تالا بلا رہے نے، نوری تک دے پینی رات تیرا پورا طالب نے دلدار دیا۔ تے اقصا دے اندر میرے پاک نبی دا یہ سارا سفرنامہ اللہ والے نے بڑے سونے لفظاں دے اندر لکھے آئے، او ستے رین صدیق فاروق غوری، او ستے رین صدیق فاروق غوری، تو فلکہ تے آ جا چپ کر کے، تو فلکہ تے آ جا چپ کر کے، او براقت چڑھ کے لئی لسرا، براقت چڑھ کے لئی لسرا، اقصا نو سجا جا چپ کر کے، اقصا دے وچ نے نشان کئی جو بنائے نے اساں تیرے ویکھن لئی، او رام تک دے رام تک دے رام تک دے پہ میرے سارے نبی، دو رکھتا پڑا جا چپ کر کے۔ آخری گل سنو تے گل ختم کریے۔ حشر دا میدان، لوگ ایتھے کہندے نے فلانا چھڑائے گا فلانا بچائے گا، وہ کہندا میں تو جنت نہیں جانا جنی دیر تک میرے مرید نہیں جاون گے، باہوں پھڑ پھڑ کے لے جائے گا۔ اللہ دے بندیو، اللہ فرماندے نے من ذی یشفع عنده الا باذنہ، کوئی نبی بھی اپنی مرضی نال بولے گا نہیں اوتھے۔ کون ہے جڑا اللہ دے سامنے سفارش کرن دی جرت رکھدا ہے مگر ان دی اجازت تو بغیر؟ ساڈے نبی نے بھی سفارش کرنی ہے تے پہلے سجدہ کر کے اجازت لینی۔ نبی علیہ السلام نے سجدہ کرنا پہلے حشر دے میدان اندر، اتنا لمبا سجدہ۔ اللہ فرمان کے ارفع رأسک سل تعطی واشفع تشفع، محبوب ہن سر اٹھا سوال کر میں تینوں دیواں گا، جو آکھے گا مننا گا، جن دی سفارش کرے گا قبول ہو جائے گی۔ حشر دے میدان اندر بھی محبوب نبیاں دا امام خطیب الامام الانبیاء سید المرسلین نے اگر سفارش کرنی ہے تو پہلے رب کو اجازت لینی۔ جتھے نبی اجازت منگن ڈیا ہے تو چھوٹے موٹے دی گل کرنا، چلو باہوں پھڑ تے لے جا۔
کسے مسلک فرقے دی گل ہی نہیں کملیا. گل تو صرف ہے کہ حشر دے میدان اندر تیرے کم کنے آنا ہے. اے شان صرف مصطفیٰ دا ہے. آدم تا عیسیٰ کوئی نبی رب دے سامنے بولنے دی جرت نہیں کرے گا. پر بخاری مسلم دی روایت ہے, آقا فرماندے نے سارے نبی جواب دیں گے اور نفسی نفسی کہیں گے اج میں نے صرف اپنی جان دی فکر ہے. ایکو آواز ہوئے گی حشر دے میدان اندر جڑی امتی امتی دی آواز ہوئے گی. حضرات او آواز کس دی ہوئے گی؟ تیرے تے میرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آواز. ایتھے بھی فکر امت دی, اوتھے بھی فکر امت, ایتھے بھی امت امت, اوتھے بھی امت امت. اللہ اللہ نبی میرے دا حوصلہ, اللہ اللہ نبی میرے دا حوصلہ, گالیاں سن کے بھی مسکراندا گیا. اللہ اللہ او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ, او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ, کدی روے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمرائی رب نو منادا رہیا. اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں, اس دے اخلاق تو جاواں قربان میں, گالیاں سن کے بھی مسکراندا گیا. اللہ اللہ جڑے کول آ گئے اس باپ نے, جڑے کول آ گئے اس باپ نے, سونا جنت دے ٹکٹ عطا دا گیا. اللہ اللہ حضرات حشر دے میدان اندر پتہ چلنا ہے کون کنے مقام والا کنی شان والا. حشر دے میدان اندر سارے لوگ جمع ہو کے آدم علیہ السلام دے کول جان گے. او تسی رب دے نبی ہو, اللہ نے تانوں اپنے ہتھاں دے نال بنایا ہے, آؤ نا ساڈی سفارش کر دیو. اوتھے ساری خلقت دا باپ نبی, سارے نبیاں دا باپ نبی جواب دے دے گا, نہیں کم آئے گا, اپنی اولاد دے کم نہیں آئے گا. جاؤ تسی نو پیغمبر کول جاؤ, نو پیغمبر بھی جواب دے دیں گے. توجہ فرمایا جے موسیٰ علیہ السلام بھی نبی نے, ہارون علیہ السلام بھی نبی نے, ہے بھی دونوں آپس اندر بھائی نے, لیکن حشر دی سختی انی ہوئے گی ایک دوسرے دا سوال نہیں کرن گے. ماں مریم اپنے بیٹے عیسیٰ دا سوال نہیں کرن گیا, حضرت عیسیٰ اپنی ماں دا سوال نہیں کرن گے, خلیل اللہ اپنے بیٹے ذبیح اللہ دا سوال نہیں کرن گے. اوتھے نبیاں نے امتاں دی گل نہیں کرنی ہو کملیا. تو کہنا فلانا بھی چڑھا لوے گا, تو کہنا فلانا بھی بچا لوے گا. حشر دا میدان نہ سخت ہوئے گا. اللہ بڑے جلال تے غصے دے اندر ہے, نہ اس تو پہلے ان غصے دے اندر آیا, نہ اس تو بعد ان غصے دے اندر آئے گا. کوئی نبی رب دے سامنے جانا تے دور دی گل ہے, کسے نبی نو اجازت بھی نہیں ملنے رب دے نال کلام کرے, کسے دی سفارش کرے. اللہ اکبر. جدو ہر کوئی ڈولے گا اوتھے بس تیرے نہیں ایک سونا ہی بولے گا.
حشر دے میدان اندر سن شان مصطفیٰ میرے سونے نبی دا شان سن ذرا حشر دے میدان اندر ساری خلقت جمع ہو کے سارے نبیوں کو جواب لے کے آخر میرے تے تیرے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک نبی کو لان گے میرے نبی ہاں کر جان گے مقام محمود تے جان گے بڑا لمبا سجدہ کرن گے اللہ دی طرفوں اجازت ملے گی اس تو بعد میرے نبی نے اپنی جان دا سوال نہیں کرنا اپنے اہل بیت دا سوال نہیں کرنا بیویاں بچیاں دا سوال نہیں اپنے حسن و حسین دا سوال نہیں میرے نبی نے اگر سفارش کرنی ہے تیری تے میری سفارش کرنی ہے اللہ نے پھر ترازو تولنا ہے لوگاں دا بعد وچ حساب ہونا ہے اللہ اکبر آخری کلام پڑھ کے میں گل ختم کرن لگیا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے او ساڈے ورگیاں گناہگاراں نو او ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے او جدو کل نبیاں نے نہ کرنی او جدو کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی او سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے او سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے آخری جملہ سنیا جے او میں مننے آئے جنت بہت سونی میں مننے آئے جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہونا ہے اس دن اس وچ میرے آقا نے سن یارہ ڈیرا لا لینا ہے جس دن اس وچ میرے آقا نے سن یارہ ڈیرا لا لینا ہے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے وآخر دعوانا